بغداد دا شہر ہے، توجہ میرے وال رکھیا جائے زور، بغداد دا شہر ہے، وقت دے غوث حضور سیدنا غوث اعظم پیران پیر آپ ممبر تے جلوہ فرمان، مسکرانا سنت ہے لیکن مذاق اڑانا سنت نہیں، توجہ میرے وال، ممبر تے جلوہ فرمان بیان جاری، آپ دے سامنے آپ دے مرید جنہ دا نام ہے حضرت علی بن حیتی رضی اللہ تعالی عنہ، آپ دی اکھاں بند نے، شہنشاہ بغداد غوث ثقلین رضی اللہ تعالی عنہ آپ بیان فرما رہے ہیں، آپ نے بیان چھڈیا، ہاتھ بن کے اپنے مرید دے سامنے کھڑے ہو گئے، لوکی سارے لکھاں دا مجمع ہوندا سی میرے غوث دے سامنے، لوکی سارے حیران تے پریشان، ہاتھ بن کے عرض کردے نے، سونا یہ تے مرید ہے جیہدے سامنے تسی ہاتھ بن کے کھڑے جے، حالانکہ مرید پیران دے سامنے ہاتھ بن کے کھڑے ہوندے نے، تسی مرید دے سامنے ہاتھ بن کے کھڑے جے، آپ نے فرمایا تھانوں علی بن حیتی نظر آؤں ہے، مینوں یہ خیالاں وچ دیاں خواباں وچ زہرا دا بابا نظر آؤں، اچھی آواز بولو نظرا، مچل کے بولو نظرا، سبحان اللہ، اسی غوث تے منن والے ہاں، قادری ہاں، قادر نہیں ہاں، او کفیت نو اسی جان دے نہیں، جدی تھی او کفیت ہی او دے سامنے تے انج کر کے ہاتھ بن کے معافی، تے جی او کفیت نہیں تینوں تے پتہ ہے نا، توں تے اس ماحول وچ آ جا واپس، میں بس اپنے تصبر سے یہی ایک کام لیتا ہوں، خیال مصطفیٰ آئے تو دامن تھام لیتا ہوں، میری نس نس میں بجدانِ کلندر رقص کرتا ہے، جنابِ آمینہ کے لال کا جب نام لیتا ہوں، مشل کے بول ذرا سبحان اللہ، جب مدینے میں رات ہوتی ہے، رقص میں کائنات ہوتی ہے، دل کے کوچے میں پھول کھلتے ہیں، ارے سان میں جب وہ ذات ہوتی ہے تب کلندر رقص کرتا ہے، اور سبحان اللہ، پتا ہے کب کلندر رقص کرتا ہے، جب چمن کو بہار مل جائے، جب چمن کو بہار مل جائے، شاخ پر غنچہ غنچہ کھل جائے، دل کے ارماں سجن مچلتے ہیں، جب مدینے سے جی ملی ہے بولے گا، جب مدینے سے تار مل جائے تب کلندر رقص کرتا ہے، اب سماعت فرمائیے، یا رسول اللہ یا حبیب اللہ، تیری گلیوں میں جلوے وہ سندر دیکھے کہ رقص کرتے ولی ابدال، کلندر دیکھے کہ اتے دار نچایا نچے، اور میرا لفظ نچنا کوئی ایویں عیب نہ سمجھے، جب ویکھنا ہے ناچ تے پھر جانا پوے گا ڈیالہ وچ، اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ، جیو رقص ویکھنا ہے نا تے پھر جانا پوے گا، جانا پوے گا اڈیالہ دی جیل وچ، تے کتنی بلند عشق سی پرواز کر گیا، جہاں میں منفرد جینے کا انداز کر گیا، شہید ہو کر میرے آقا کے ناموس پر ممتاز اپنے نام کو ممتاز کر گیا، اتدار نچایا نچے، پپا پار نچایا نچے، آزم سانو عذر نہ کوئی، اجی میں یار نچایا نچے، آزم سانو عذر نہ کوئی، جی میں یار نچایا نچے۔